دنیا میں یہ شیعہ اتنا گندا مذہب ہے، اللہ تعالیٰ حفاظت فرمائے، ہم سب زنا کو حرام کہتے ہیں. شیعہ زنا کا نام زنا نہیں رکھتا بلکہ متوتا رکھتا ہے. کہ جی شیعہ متا کر دیں، یہ شروع شیعہ نہیں کیتا. یہ سٹارٹنگ ہی جناب دے ویڑے چ کہ جدو وی دن خیبر چ گئے نا خیبریے کرکٹ دا میچ کھیل، وی دن پئے انہاں آخیا یا رسول اللہ او پی آئی دین تے او پی آئی اسلام، آئی ایم سوری، اسی کار چلے، ساڈا نہیں گزارا. توجہ ہے نا. کتاب تفسیر در منصور جلد نمبر 4 صفحہ نمبر 721 مطبوعہ مصر ورکے دا کھبا پاسا 1870. اس ویلے رسول دا دوسرا صحابی امی حفظہ دا بابا، توجہ ہے نا، وہ آخدا ہے کہ اسی رسول نو آکھیا کہ مولا ساڈے واسطے کی حکم ہے. پنجواں سپارہ، پنجواں سپارہ، خالق نے حکم دیتا کہ میرا حبیب انہاں نو آکھ فمستمتعتم بہی فاتو اجورہن، کہ جن عورتوں کو اجرت دو ان سے متا کرو. حضرت تمہارا آخدے ایت نازل ہوئی ہے، اسی مٹھ کھجیاں دی بھی دے کے متا کیتا ہے، تے پیسے دے کے بھی مدت مقرر کیتی ہے، باقاعدہ ایک نکاح ہے، ایدی مدت مقرر ہوندی ہے، یہ کوئی عام بات نہیں ہے. متے چ پیدا ہوئی اولاد وراثت دی حقدار بندی ہے. تے جنہاں بندیاں نے اس نو غلط لفظ استعمال کیتا ہے کہ جی متا زنا ہے، تے سرکار شروع حضرت عمر تو ہویا ہے. تے اینڈ تفسیر مدری دوسری جلد صفحہ نمبر 152 حضرت ابو بکر دی بیٹی اسماء بنت ابی بکر، وہ آخدی ہے جدو ایت نازل ہوئی ہے متے دی اجازت ہوئی ہے، کسے چوڑا لے دیتا ہے تاوی متا کیتا ہے، کسے دوپٹہ لے دیتا ہے تاوی کیتا، کسے موٹ ستواں دی دیتی ہے تاوی کیتا ہی، او امیر المومنین نہیں، اے تیری اون بے بے ہی، ہن پتہ کر متے دی ابتدا ساڈے ویڑے چ شروع ہوئی ہے یا تیرے ویڑے چ. ساریاں برانچاں ویکھی ہوئیاں، ساڈا قصور نہیں، یہ سارا اتھوں ہی ٹریا. اسے واسطے امیر المومنین نجل بلاغت فرماندے، اگر خلیفہ ثانی متا کو بند نہ کرتا تو زنا کے دروازے نہ کھلتے. یہ جو کچھ ہوندا پیا ہے سرکار بنام پیا ہوندا ہے. ناراض ہو گئے تو میں آخیا سی مینوں رکا لکھو. اجے تو میں بڑی رعایت کر گیا. ہاں جا تجھے چھوڑ دیا حافظ قرآن سمجھ کر، ادر وائز میں اتنے دلائل و برہان جناب نو پیش کرا کہ سرکار دیا نندرا اڑ جان. رکھا مولوی بڑے پھڑے گھر دانے نہیں، ماں چکیاں پوچھتی پھر من تک کدی گورنمنٹ دیا پابندیاں نہ، میں سنے داڑیاں کھینچنا. مذہب شیعہ اس مذہب دا نام ہے جہدے نہ پیر دو نمبر، نہ عقائد دو نمبر. رب کعبہ دی قسم، روندے آتا اہل بیت واسطے، خوش ہوندے آتا اہل بیت واسطے، نعرے لاؤندے آتا اہل بیت واسطے، درود و سلام پڑھنے آتا اہل بیت واسطے، کسے نوں مندے آ تاں وی اہل بیت واسطے، نہیں مندے تاں وی اہل بیت واسطے، کسے تے صلوات کرن پڑھنے آ تاں وی اہل بیت واسطے، کسے تے لعنت کرنے آ تاں وی اہل بیت واسطے.
اس کی وجہ یہ ہے کہ برتن سے وہی ٹپکتا ہے جو اس میں ہوتا ہے. جدوں ساڈے مذہب تے نگاہ پا ساڈے بارہ امام بارہ دے بارہ سید بارہ دے بارہ سید بارہ دے بارہ معصوم امام بارہ قول ہک امام بارہ مسلح ہک امام بارہ طریقہ ایک امام بارہ سلیقہ ایک امام بارہ شان ایک امام بارہ فرمان ایک امام بارہ خون ایک ہے. پھر دوجے بنے ٹور مرشد اجازت دل دے جی پہلا کھرا نے میں کھڈی چو کڈا کتاب مشکا شریف سو نمبر 629 مطبوعہ مصر ورکیدہ کھبا پاسا 34 ان نعمان بن ثابت وہو والامام ابو حنیفہ نام کان خزاز. میں ایک مولوی نو آکھیا ویکھ ہوئے پہلا کھرا تانی چ پہ نکلدا کہ اگلے کدھر جان کے مینو کہتا ترجمہ غلط کیتا ہے. میں آخیا کیویں آخر خزاز تو نکلے خز چو خز دا میں نے تو ریشمی کپڑا. میں آخیا دوہرا سرانے نہیں سی بنتے شنیل ہی بنتے پسیگے تو جلائے تو جلائے ہی نا جن بارہ سید لبن پتہ نہیں بندے کہڑے نک نال کہڑے کہڑے بندے نو امام سد لیا. شیعہ مذہب دی صدا کردہ ترہ امتحان اس بات تے مبنی ہے کہ اگر شیعہ غیر نو امام مندہ ہندہ بارہ تو ہٹ کے تیرواں امام بناونا ہندہ رب کعبہ دی قسم پوری کائنات دے امام کٹھے کرے تے غازی دی جتی دی تھوڑی نہیں. لجپال بھی ہے حاجت روا بھی ہے غازی بھی ہے قدر بنی ہاشم بھی ہے پتر بھی علی دا ویر بھی حسنین دا لیکن امام نہیں. پھر مننا پائے گا ساڈی امامت دے پاسے پشت ایک بہت بڑا راز ہے. اسی عباس نو لجپال منیا حاجت روا منیا غازی منیا قدر بنی ہاشم منیا پتر علی دا منیا ویر حسنین دا منیا. جدو امامت دی گل آئی اسی پرک کے نہیں ڈٹھا اوئے آؤٹ آف سینس جس مذہب نے ایسی شخصیت نو امام نہیں منیا اور تیرے کوفے دے قصائی نو امام کیویں مان سکدے. ایسے بندے دا پت بن. میں بڑے بڑے بندیاں نو کلمہ علی ولی اللہ پڑھایا قرآن دی قسم ہے ممبر تے کھڑا سور بن کے مرا جے غلط پڑھا توبی کاٹ فیصل آباد میں 15 محرم پڑھیا ہے. سپاہ صحابہ دے بڑے پھنیر مولوی محمد رمضان 8 محرم نو آ کے میرے پیرا تے ہاتھ رکھ کے کہدا اج پتہ لگا حق دا امام ہے.